يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا ند له ولا ضد له ولا مثل له ولا مماثل له ونشهد أن سيدنا ونبينا وشفيعنا ووكيلنا وكفيلنا وغوثنا وغيثنا وغياثنا ومغيثنا طبيبنا وطبيب قلوبنا قرتنا وقرة عيوننا أعلانا أولانا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون آمنت بالله صدق الله مولانا العظيم يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نفر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کساں پیر کامل کاملاں را رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیکہ یا جھوم جھوم کے یا رسول اللہ سارے نہیں پڑھیا مل کے درود شریف پڑھو جتنا پہلے پڑھتے ہوں دیو بڑے ذوق نال پیار نال محبت نال اے بے ذوقی توڑ کے تے جننے ذوق تے جذبے دا اظہار کرانگے اونا انشاءاللہ میں آج امام علی اصغر دے فضائل بھی پڑھنے نے آپ دی شہادت بھی بیان کرنی ہے صرف حضرت امام علی اصغر آپ دی شہادت اور آپ دے فضائل پڑھنے نے اس واسطے میں چاہواں گا ذرا ذوق نال محبت نال عشق دا اظہار ہو جائے سرکار دی ذات بابرکات درود و سلام دیاں پھول پتیاں نچھاور کرو صلاۃ و سلام علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا میں علی ابن حسین ابن علی میں علی امام حضرت علی اصغر جنہوں نے اس کہنے نا انہوں نے نام سی علی کی نام سی نام علی سی دوجہ دا بیٹے دا نام بھی علی سی تیسرے دا نام بھی علی سی ایک نو پھر لوگ امام اصغر کہندے سی دوجہ نو اکبر کہندے سی تیجے نو زین العابدین یا امام اوسط کہندے سی
ہاں میں علی ابن حسین ابن علی، میں علی ابن حسین ابن علی، مل کے پڑھو یار، میں علی ابن حسین ابن علی، میں علی ابن حسین ابن، سنو چھوٹا سنو چھوٹا ہوں، سخاوت ہے میری سب سے بڑی، میں علی ابن حسین ابن علی، میں علی ابن حسین ابن، نہیں مل کے پڑھو یار، میں علی ابن حسین ابن علی، میں علی ابن حسین ابن علی، سنو چھوٹا ہوں، سنو چھوٹا ہوں، سخاوت ہے میری سب سے بڑی، میں علی ابن حسین ابن علی، تم سمجھتے ہو ابھی سن میرا چھوٹا ہے، سن کہتے ہیں عمر سال، تم سمجھتے ہو ابھی سن میرا چھوٹا ہے، علی اصغر ہو کے اکبر وہ علی ہوتا ہے، علی اصغر ہو کے اکبر وہ علی ہوتا ہے، تم پہ میدان میں کھل جائے گا یہ راز ابھی، تم پہ میدان میں کھل جائے گا یہ راز ابھی، میں علی ابن حسین ابن علی، شہداء دی بزم سجی ہوئے گی، اللہ دی بارگاہ ہوئے گی، حشر دا میدان ہوئے گا، کسے دی شہادت دی خبر مصلی نبوت تے براجمان حضرت فاروق اعظم جدو شہید ہوئے تھے، مصلی نبوت شہادت دی خبر دے گا، روز حشر ہوئے گا، شہداء دی بزم سجی ہوئے گی، کسے دی شہادت دی خبر اللہ دا قرآن شہادت عثمان غنی دی گواہی دے گا، ہر کوئی شہید اللہ دی بارگاہ وچ پیش ہوئے گا، کسے دی شہادت دی خبر کشمیر دی سرزمین دے گی، کسے دی شہادت دی خبر فلسطین دی سرزمین دے گی، کسے دی شہادت دی خبر پاکستان دی باؤنڈری لائن سرحد دے گی، کسے دی شہادت دی خبر برما دی زمین دے گی، کسے دی شہادت دی خبر تبوک دا مقام دے گا، کسے دی شہادت دی خبر کوئی پہاڑ دی چوٹی دے گی، میں صدقے جاواں پھر جدوں امام علی اصغر دی ذات دی واری آئے گی، جدوں شخصیت امام علی اصغر دا نمبر آئے گا، جدوں علی دے پوتے دی واری آئے گی، جدوں امام علی اصغر دے شہزادے دی واری آئے گی، امام علی اصغر جدوں امام حسین دے سینے تے کھیلن والا اس میرے مصطفیٰ دے لاڈلے نواسہ رسول دے پتر دی واری آئے گی، امام حسین دے ہاتھ اللہ دی بارگاہ وچ گواہ بن کے کھڑے ہون گے، آکھن گے مولا اے ہاتھ حسین دے نے تیری بارگاہ وچ گواہی دیندے نے کہ انہاں ہتھاں نے حسین دے پتر اصغر نو چکیا سی، اسی گواہی دینے ہیں حسین دا پتر اصغر کربلا وچ شہید ہو گیا۔ کسے دی گواہی؟ بولو بولو کسے دی گواہی؟ بدر دا مقام دے وے گا، کسے دی گواہی؟ احد دا مقام دے وے گا، صدقے جاواں پھر امام علی اصغر دی شان تو جدی شہادت دی گواہی میرے حسین دے ہاتھ دین گے، ہائے ہائے جدی شہادت دی گواہی۔ حضرات مکرمہ امام علی اصغر دی شان پڑھنے ہیں، امام علی اصغر دا مقام مڑنے ہوں، امام علی مقام دا شہزادہ نواسہ رسول دا پتر میرے پیر حسین دے جگر دا ٹکڑو جنہوں لوگ امام علی اصغر دے نام نال یاد کر دینے، آؤ میں عظمت امام علی اصغر بیان کروں اور پھر امام علی اصغر دی شہادت دی طرف لے کے جانو۔ اللہ دا قرآن آخدا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ اللہ
دا قرآن لا ریب کتاب منبع نور و ہدایت کتاب سچی تے سچی کتاب نے جگ نو ایکسپلین کر دیتا جڑے اللہ دے رستے وچ قتل کر دیتے جان انہاں نو مردہ نہ آکھیا جے بے شک اکھاں بند نے اپنے جسم نو حرکت نہیں دے سکدے اپنے جسم نو باڈی نو موو نہیں کر سکدے پر انہاں نو مردہ نہ آکھیا جے خالق کائنات سونیا انہاں نو کی آکھیے اللہ کریم فرماندا بل احیاء ولکن لا خالق کائنات نے فرمایا اے حیات نے پر تساں شعور نہیں رکھ دے انہاں دی حیات بارے تانوں پتہ نہیں چلدا میں کہ خالق کائنات سونیا اساں اے گل مان لئی جڑا بندہ تیرے رستے وچ شہید ہو جائے او بندہ زندہ ہے او حیات ہے انسان دی عقل تو ماورا او دی حیات ہے آؤ پھر میرے پیر حسین دے اس ننے جے شہید دا ذکر کر لئیے تاریخ اسلام اندر جملہ دین لگوں تاریخ اسلام اندر امام علی اصغر تو چھوٹا اور کوئی شہید نظر نہیں آندا جننے لوگوں اینی ننی جی عمر دے اندر اللہ دے رستے وچ جان قربان کیتی ہوئے آؤ جدو اسی جنازے دا اعلان ہوندا ہے ایک نقطہ دین لگا عظمت امام علی اصغر سنن والے ہن خاموشی نال نہ بیٹھیا جے تے میں تواڈے تو سبحان اللہ سننی ہے اعلان ہوندا ہے حضرات ایک ضروری اعلان سماعت فرماؤ فلاں صاحب اس بندے دا ایک بچہ فوت ہو گیا ہے سارے بندے جنازہ گاہ ول ٹر پیندے نے ایک ننا جا بچہ چکیا ہوئے سات چک والے جامعہ مسجد اقصی وچ بیٹھن والے میں تانوں دعوت فکر دینا بچہ تے معصوم ہوندا ہے گناہاں تو پاک ہوندا ہے جدوں جنازہ پڑھن واسطے جاندے ہو او دی بخشش واسطے دعا منگدے ہو یا اپنی بخشش واسطے دعا منگدے ہو ہائے ہائے بچہ تے گناہ تو پاک ہوندا ہے عام بچے دی گل پیا کرنا جدو بچے دا جنازہ چک کے ہتھاں تے لے کے جانے ہو اے معصوم بچہ نابالغ بچہ او دے واسطے دعا کی کرنے اللہم اجعلہ لنا فرطا واجعلہ لنا اجرا وزخرا واجعلہ لنا شافعا ومشفعا حضرات مکرم جدو سی ہاتھ بن کے جنازہ گاہ دے اندر کھلوندے ہوں تیرے بچے نے ٹر جانا میرے بچے نے ٹر جانا کسے بالغ ہو کے جانا کسے نابالغ جانا میں دعوت فکر دینا آؤ لوگو سوچئے جدو ننے جے بچے دا جنازہ پڑھنے آتے دعا کی منگنے آ اسی اللہ نو اے تے نہیں کہن دینا مولا اس بچے دی بخشش کر دے مولا اے دے گناہاں نو معاف کر دے اے دی بخشش کر دے کیونکہ بچہ معصوم عن الخطا ہوندا ہے او تے خطاواں گناہاں تو پاک ہوندا اے جدوں اسی دعا منگنے ہو اسی دعا کی منگنے ہو اسی کہنے مولا اس بچے نو دن حشر دے ساڈی شفاعت دا ذریعہ بنا چھڈیں ایس بچے نو دن حشر دے ساڈی شفاعت دا ذریعہ بنا دیں اے بچہ ساڈے واسطے شفیع بن جائے تے کیہو جا شفیع بن جائے شافع و مشفع اسی دعا کرنے مولا ایسا شفیع بن جائے جدی شفاعت روز حشر قبول ہون والی ہو جائے ایسا شفیع نہ ہوئے کہ جیدی تو شفاعت قبول نہ کریں ایسا شفاعت کرنے والا ہوئے جیدی شفاعت تو قبول کر لمیں ایسا شفیع ہوئے جیدی تو شفاعت قبول کر لمیں اور جدو اسی دعا منگنے ہوں ثابت ہو گیا اس بچے نو اپنے لئے شفیع مندے ہوں اس بچے نو شفاعت کرنے والا مندے ہوں ہاتھ بن کے کھلوتے ہیں دعا پہ کرنے ہوں بچے دی میت سامنے پئی ہوئی ہے اسی کہنے ہیں مولا انو ساڑھے واسطے شفیع بنا دے ساڑھے شفاعت کرنے والا بنا دے مسئلہ کی سمجھے چاہو مسئلہ سمجھے چاہے آئو کہ ایک عام بچہ دن حشر دے تیری تے میری شفاعت کرے گا اسی جنازہ اپنے لئے پڑھنے جانے ہیں کہ مولا ساڑھی شفاعت اے ذریعہ بن جائے اے سبب بن جائے اے وجہ بن جائے اے ریزن بن جائے میں کہنا ہے عام بچہ دن حشر دے تیری تے میری شفاعت دا سبب بنے گا اے تے عام بچہ میرے پیر
حسین دا جڑا بچہ امام علی اصغر 6 مہینے دا بچہ ہے او تے حسین دا پتر ہے او تے علی دا پوتا ہے او تے مصطفیٰ دا خاندان ہے او تے چمنستان نبوت ہے ایتھے تے عام بچہ ہے او تے میرے علی دا لوگو خاندان ہے مصطفیٰ دا خاندان ہے صدقے جاما میرا امام علی اصغر حشر دے میدان وچ جدو شفاعت کرے گا تساں کی سمجھو کسے ایک بندے دی شفاعت کرے گا ایک فرد دی شفاعت کرے گا اوے نانا کتھے میرے حسین دا سخی گھرانا کتھے عام بچے دی لوگو شفاعت دا زاویہ جدو میرا امام علی اصغر شفاعت کرے گا لوگو ایک فرد دی نہیں ایک بندے دی نہیں پوری امت لئی ہاتھ چکے گا تے بدر شاہ دا وجدان کہندا ہے اوے امت دیاں نسلاں دیاں نسلاں دیاں نسلاں بلکہ بخشش دا ایک جہان کھل جائے گا بخشش دا بولو ایک جہان کھل جائے گا بخشش دا ایک جہان کھل جائے گا امام علی اصغر گل پکی ہے جڑا بچہ ہے نا شفیع بن کے آندا ہے چھوٹے بچے شفاعت کردے نے عام بچے دی شفاعت دے وے تے میرے حسین دے پتر علی اصغر دی شفاعت دا کی عالم ہوے گا میرے امام دے شہزادے علی اصغر دی شفاعت دا کی عالم ہوئے گا حضرات مکرم یمن دا ایک بہت بڑا رئیس ہے او دا نام امراء القیس یمنی ہے میں تینوں ہن امام علی اصغر دی اماں دی گل سنان لگا جنہ دی تو شہادت سننی ہے ہن مصائب دی طرف آ جانا یمن دا بہت بڑا رئیس ہے جدا نام امراء القیس یمنی ہے دور فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی گل پیا کرنا لوگو دور فاروق اعظم دے اندر امراء القیس یار آیا ایتھے مدینے بیچ آیا آکے میرے مصطفیٰ کریم امام الانبیاء مدینے دے تاجدار تے ایمان لے آیا جدو مسلمان ہویا تے مولا علی شیر خدا تے نظر پہ گئے تاجدار کائنات چچا زاد ویر تے نظر پہ گئی اے مولا علی تے نظر پئی اوے علی جنہ دا چہرہ ویکھنا میرے نبی کہندے نے لوگو عبادتیں علی دا چہرہ ویکھنا عبادت علی دا چہرہ ویکھنا عبادت علی دا چہرہ ویکھنا عبادت مولا علی تے نظر پہ گئی لوکاں دسیا ہے مصطفیٰ دا چچا زاد ویر جدو نظر پہ گئی نا ہن امراء القیس جڑا یمنی بہت بڑا رئیس اسلام لے آندا ہن اودیاں 3 بیٹیاں نے اونے فیصلہ کیتا میری ایک بیٹی مولا علی دے نکاح وچ جانی چاہیے ہائے ہائے 3 بیٹیاں سی ایک بیٹی مولا علی دے نکاح وچ دے دیتی تاریخ دستی ہے پھر ایک وقت آیا انہیں دوجی بیٹی مولا علی دے پتر امام حسن دے نکاح وچ دے دیتی نہیں سبحان اللہ ہو لئی اج گل نہیں سمجھ آئی ایک بیٹی باپ دے نکاح وچ دوجی بیٹے امام حسن مجتبی دے نکاح وچ تے تیجی بیٹی بچ گئی انہیں آکھا اے وی علی دے پتر حسین دے نکاح وچ دینی ہے صدقے جاواں باپ تے بیٹے ہم زلف بن گئے باپ تے بیٹے ہم زلف بن گئے باپ تے بیٹے ہم زلف بن گئے امراء القیس یمنی نو پتہ لگ گیا اے نبی دا خاندان ہے تینوں بیٹیاں اس خاندان نو دے دیواں اہل بیت نبوت تینوں پھول میری گودی میں اہل بیت نبوت دے اہل بیت نبوت دے تینوں پھول امراء القیس یمنی دے لوگو گودی وچ آ گئے ایک بیٹی مولا علی دے نکاح وچ دتی ایک بیٹی ارے پھر میں کیوں نہ پڑھا ناموں میں ایک نام حسین اور جلے ہے ناموں میں ایک نام ناموں میں ایک نام حسین اور جلے ہے وہ نام علی ہے وہ نام علی ہے وہ نام علی ہے وہ نام علی مل کے پڑھو یار وہ نام علی ہے وہ نام
صدقے جاواں امراؤل قیس دی ایک بیٹی مولا علی دے نکاح وچ ٹر گئی دوجی بیٹی یار مولا علی دے بیٹے امام حسن مجتبی دے نکاح اندر چلی گئی تیجی بیٹی یار امام حسین دے نکاح وچ چلی گئی تینوں بیٹیاں انہاں دے نکاح وچ دتیاں تینوں بیٹیاں بڑیاں شان والیاں بن گئیاں بڑیاں عظمت والیاں بن گئیاں ہن پوچھو گے انہاں دی کیڑی بیٹی امام حسین دے نکاح وچ آ گئی حضرت رباب جدا نام ہے امراؤل قیس یمنی دی بیٹی ہے حضرت رباب حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نکاح وچ آ گئی اے سیدہ رباب جڑی امام حسین دے نکاح وچ آئی اے دے وچوں ایک بیٹی سکینہ پیدا ہوئی تے دوجا امام علی اصغر دنیا تے آیا ہے دو میں پہن پائی سن وہ بندہ کانتے ہاتھ رکھ لوے آر ٹانگا پار ٹانگا وچ ٹل مٹلیاں میں کہنا تھوڑا جا پتہ لگے امام علی اصغر دی شہادت جو سننی ہے تے شیراں ٹپیاں تے گلی گل نہ رکھیے کوئی گل پلے بھی پوے بھی امام علی اصغر دی اماں کون سی انہاں دا اگا پیچھا کی سی بیک گراؤنڈ کی سی پس منظر کی سی اسی جنہاں نو مندے ہاں انہاں دی شان کی ہے انہاں دا مقام کی ہے انہاں دا خاندانی مرتبہ رتبہ جمال تے کمال کی آکھو سبحان اللہ میں ذرا تیرے سنن دا معیار ویکھنا چاہنا مولا کائنات دے نکاح وچ امراؤل قیس دی ایک بیٹی آ گئی دوجی امام حسن مجتبی دے نکاح وچ آ گئی تیجی امام حسین دے نکاح وچ آ گئی تے جڑی امام حسین دے نکاح وچ آئی اس بیٹی دا نام حضرت رباب سیدہ رباب امام حسین دے حرم دی زینت بنیاں انہاں وچوں سیدہ سکینہ پیدا ہوئیاں انہاں وچوں حضرت امام علی اصغر پیدا ہوئے جدوں امام علی اصغر پیدا ہوئے اسی طرح امام علی اکبر دوجی اماں وچوں پیدا ہوئے اسی طرح امام زین العابدین بھی اسی طرح پیدا ہوئے میں دسنا چاہنا میرے نبی پاک علیہ السلام دے نواسے امام حسین دا جدو پتر امام علی اصغر پیدا ہوئے امام حسین نے او دا نام علی رکھے آئے آواز کھولو امام علی اصغر دا نام میرے امام پاک نے علی رکھیا امام علی اکبر دا نام بھی امام پاک نے علی رکھیا او دا بھی نام علی اے دا بھی نام علی اور زین العابدین آپ سرکار دا نام بھی علی ہے انہاں دے نام جدو علی رکھے حضرات مکرم ایک دن ایسا آیا امام زین العابدین باہر ٹرے پھر دینے گلی بازار وچ ٹرے پھر دینے اچانک نظر جو پئی تے مروان سامنے آ گئے مروان دی نظر پئی پوچھدا ہے کہندا سونیا تیرا نام کی ہے پتہ تینوں سارا یہ زین العابدین دا نام علی ہے پوچھدا ہے کون ہے حضرت زین العابدین فرماندے نے میرا نام علی ہے کہن لگا مروان اے تے دس کے تیرے تو علاوہ تیرے گھر وچ ہور تیرے کنے ویر نے آ فرماندے نے میرا ایک اور ویر بھی ہے اکھے او دا نام کی ہے فرمایا او دا نام ہی علی ہے انہیں آکھیا ایک اور ویر بھی او دا کی نام ہے فرمایا او دا نام ہی علی ہے تے بطور طنز پوچھن لگا کہندا تواڈے گھر وچ کنے کے علی نے ہائے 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 تواڈے گھر وچ کنے علی نے مینوں پتہ تے لگے جیڑا بچہ پیدا ہوندا جائے گا او دا نام بس علی رکھی جائے گا اپنے ابے نوں پوچھی جیڑا بچہ پیدا ہوے گا او دا نام بس علی رکھنا ہے او دا نام بس علی رکھنا ہے امام زین العابدین سوچی پے گئے واپس گھر آ گئے گھر آ کے امام حسین دی بارگاہ وچ آ کے بیٹھ جاندے نے بیٹا اپنے ابا دی بارگاہ وچ آ کے بیٹھ جاندا ہے امام پاک اگے ہاتھ بن کے عرض کردے نے ابو جی اج میں جدوں باہر گیا وا مینوں رستے وچ مروان ملے انہیں آکھیا تیرا بھی نام علی ہے تیرے ویر دا بھی نام علی ہے دوجے ویر دا بھی نام علی ہے وہ جیڑا پیدا ہوندا ہے او دا نام علی ہے تیرے دادے دا نام بھی علی ہے ہائے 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 تیرے دادے دا نام بھی علی ہے او تسی کنے کلی ہو کیدا نام علی رکھو گے صدقے جاواں امام حسین تو علی شیر خدا دے پتر تو آپ نے فرمایا پتر زین العابدین مروان پھر ملیا نا اونوں جواب دیویں کہ میرے باپ نو علی نال پیار نہ علی نال محبت نہیں ہے علی نال مودت نہیں ہے علی نال عشق نہ ہے کنا عشق فرمایا حسین دے اگر 100 بچے بھی ہوں ہر بچے دا نام حسین ہے علی سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ حق چار یار یا علی سبحان اللہ کنے کے بچے
میرے امام نے فرمایا 100 بچے بھی ہون تے ہر بچے دا نام علی ہوئے گا. بولو 100 بچے بھی ہون تے مائک بدل گیا. فرمایا 100 بچے بھی ہون تے ہر بچے دا نام علی ہوئے گا. صدقے جاواں یار امام زین اللہ عابدین جس ویلے مروان نال ملیا مروان نے صحیح چلتا پیا ایویں پنگا لین مروان نے پوچھا کیدا نام علی رکھو گے؟ امام حسین فرمایا پاویں 100 بیٹا بھی ہوے گا او دا نام علی رکھے آ جائے گا. آئے جڑا 100 بیٹا بھی ہوے گا فرمایا 100 بیٹا بھی ہوے گا او دا نام علی رکھیا جاوے گا. آؤ یار سیدہ رباب دا نکاح میرے امام حسین نال ہویا. ذرا میں تینوں تاریخ تھوڑی جی سمجھا دیوں پھر امام علی اصغر دی شہادت دی طرف آنا. دور فاروق اعظم جدو امراء القیس نے اسلام قبول کیتا ہے تے دور فاروق اعظم اندر ہی لوگو امام حسین دا نکاح سیدہ رباب نال ہویا. ایک گل پکی ہے کہ امام حسین دا نکاح سیدہ رباب نال دور فاروقی وچ ہویا. کیڑے دورے چ ہویا؟ بیٹھے ہو اچھی بولو نا. کیڑے دورے چ ہویا؟ امام حسین دا نکاح دور فاروقی وچ سیدہ رباب نال ہویا. حضرت فاروق اعظم دی جڑی شہادت ہوئی آپ تے حملہ ہویا نا 23 ہجری سی. کیڑا ہجری سی؟ 23 ہجرت دا 23واں سال سی 23. اگر اوتھوں لے کے 60 ہجری تک اگر اندازہ کیتا جائے کنے سال بندے نے؟ 36 سال بندے نے. کنے سال بندے نے؟ 36. اگر صرف ایتھوں شہادت تو 23 ہجری تو لے کے 60 ہجری تک دا اگر اندازہ کیتا جائے تو 36 سال بندے نے. حضرت امام علی اصغر دی شہادت تک اگر انہاں نوں 36 سالاں نوں لیا جائے یا پیدائش تک میلاد تک 36 سال لے جان تے اے گل کنفرم تے نہیں بھی جدن فاروق اعظم شہید ہوئے نے اودن امام حسین دا نکاح ہویا نہیں. دور فاروقی وچ نکاح ہویا. اہل عرفان کہندے نے ارباب فکر و دانش کہندے نے کہ اے تے فاروق اعظم تے حملے تو لے کے 60 ہجری تک دا پیریڈ بندا ہے 36 سال. او دے تو پہلے اگر لگ بھگ کم و بیش اندازہ کریے بھی نکاح کدوں ہویا ہوئے گا چلو 3-4 سال ہی لا لو تے 40 سال بندے نے. کنے بندے نے؟ 40 سال. 40 سال بندے نے. کہندے نے کہ سیدہ رباب دا امام حسین نال جدو نکاح ہویا تے نکاح نو جدو 40 سال کم و بیش ننگے تے سیدہ سکینہ تے چونکہ پہلے پیدا ہو چکیاں سن تے تقریباً 36 تو 40 سال دے درمیان جا کے انہاں عرصہ گزریا تے امام علی اصغر دا میلاد ہویا. اللہ اللہ نہیں یار جے گل اتوں دی گزر گئی ہے تے انج سمجھا دینا 40 سال بندے دی شادی نو گزر جائے بندہ کی کچھ نہیں کردا. کدی درباراں تے جا کے دعاواں منگدا ہے کدی کسے جا کے جھاڑو دیندا ہے. بندہ اپنے اولاد واسطے دعا منگدا ہے اللہ مینوں بیٹا دے دے وے اللہ مینوں بیٹی دے دے وے. جدوں بندہ دعاواں منگدا ہے میں صدقے جاواں امام علی اصغر باپ دے نکاح تو کم و بیش 40 سال بعد ہوئے نے. لوکی سمجھدے نے بس منبر تے بیٹھ کے شہادتاں پڑھنیاں سوکھیاں نے شہادتاں سننیاں سوکھیاں نے. اے گل کہہ دینی جی بچہ علی اصغر شہید ہو گیا تے رم جھم ساون دی چڑی لا کے اے گل بیان کردیاں سن لینی کہ لو جی میرے امام دا 6 مہینیاں دا بچہ شہید ہو گیا. میں تینوں ونڈ کر کے دساں اے کون علی اصغر ہے جڑا 40 سال بعد امام علی اصغر دی اماں نے نکاح تو بعد ایک چلا لایا 40 سال دعاواں دا چلا لایا ہوئے گا مولا مینوں بیٹا دے دے مولا مینوں بیٹا دے دے مولا مینوں بیٹا دے دے. عظمت شہادت علی اصغر پچھن والے ہو رفعت شہادت علی اصغر پچھن والے ہو صدقے جاواں 40 سال بعد جدو امام علی اصغر پیدا ہوئے نے دنیا تے کوئی کی جانے شہادت علی اصغر دا مقام کیے. اے تے اس بانو پوچھ جن نے 40 سالاں بعد امام علی اصغر دا چہرہ ویکھیا ہے. ایک کوئی پتر آیا ہے جدو پیدا ہویا ہے تے میلاد تو 6 مہینے بعد اللہ دے رستے وچ صدقے کر چھڑیا ہے. پہلے ٹھیک سے 40 سال بعد رب پتر دے تے سوکھا ہوندا اللہ دی بارگاہ وچ دینا. بولو تو صحیح.
اے او امام علی اصغر سی 6 مہینے دا بچہ جڑا کم و بیش 36 یا 40 سال بعد اللہ نے دیتا کنے سال بعد اچھی تے بولو یار 40 سال بعد دیتا تے پیدا ہویا تے 6 مہینے دا بچہ پھر اللہ دی بارگاہ وچ دے دیتا اے تے ماں دس سکدی علی اصغر دا مقام کنا کی اے تے ماں دس سکدی ہے امام علی اصغر دا مقام کنا ہے امام علی اصغر دی شان کنی ہے صدقے جاواں امام علی اصغر دا نام بھی علی رکھے ہو زین العابدین دا نام بھی علی رکھے ہو امام علی اکبر دا نام بھی علی رکھے ہو میں تانوں دسنا چاہنا یار مولا علی شیر خدا جڑا انہاں دا دادا ہے او دا نام بھی علی ہے او علی نام کنے رکھے آئے میرے مصطفیٰ رکھے آئے سبحان اللہ نقطہ دین لگا یار کچھ چیزاں لے جاؤ مولا علی دا نام میرے مصطفیٰ رکھے آئے تے مولا علی تو سب تو پہلا مولا علی دا نام میرے مصطفیٰ رکھے آئے پھر مولا علی تو بعد لوگو امام حسین نے اپنے تینہ پتران دا نام ایک دا نام علی رکھے ہو دوجے دا نام علی رکھے ہو تیجے دا نام علی رکھے ہو لوکاں آکھیا اے وڈا اکبر اکبر دا معنی بڑا ہے لوکاں آکھیا اے علی پر اکبر اے علی پر اصغر اے علی پر اوسط زین العابدین تینہ دا نام علی رکھے ہے میں دسنا چاہنا مولا علی دا نام مصطفیٰ رکھے ہے مصطفیٰ تو بعد جیڑا جیڑا اپنے پتر دا نام علی رکھے گا او دا علی نام رکھنا سنت مصطفیٰ بنے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری جدو امام حسین پیدا ہوئے یار امام الانبیاء مدینے دے تاجدار نے امام حسین دے لباں اتے لب رکھ دیتے اپنے دو ترے نو کٹی دیتے میرے امام الانبیاء مدینے دے تاجدار نے اپنا لعاب دہن یار امام حسین دے لباں بچ لوگو اپنے لب دے دیتے امام حسین دے منہ اندر اپنا لعاب دہن دیتا میرے نبی نے اپنی زبان اپنے لاڈلے حسین نو چوسائیے اسی طرح یار امام حسین دا جدو پتر امام علی اصغر پیدا ہویا لوگو امام حسین نے بھی اپنے پتر دے لباں تے لب رکھے نے ہن ذرا جین تے تسلسل تے ربطے ویکھ یار نبی دے لب حسین دے لباں تے حسین دے لب علی اصغر دے لباں تے اللہ نبی دے لب حسین دے لباں تے حسین دے لب علی اصغر دے لباں تے او پوچھ دے ہو امام علی اصغر دا مقام کی ہے اے او ننھا شہزادہ ہے جدے لباں دی ترتیب میرے مصطفیٰ تک پہنچ دی جدے لباں دی ترتیب میرے مصطفیٰ تک پہنچ دی پھر جدو میرے امام حسین نے لوگوں اپنے پتر دا نام علی رکھے آئے میں صدقے جاواں جدو آیت الکرسی پڑھ دے ہوں اللہ دا قرآن وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ اللہ دا نام ہے وہ بڑا بلند ہے علی دا معنی بلند ہے آیت الکرسی وچ لفظ علی آیا نا اے اللہ نے اپنے نامہ وچوں نام دسیا لفظ علی اسماء الہیہ وچوں میں تے علی دا معنی بلند بولو سبق یاد کرواؤں علی دا کی معنی ہے علی دا معنی بلند اللہ نے اپنے نام دا ذکر کیتا قرآن وچ کہ میں علی ہوں وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ تے میرے مصطفیٰ نے مولا علی دا نام رکھیا علی ہائے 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 پتہ لگیا کہ میرے نبی نے لوکاں نو مسئلہ سمجھایا کہ ذاتی طور تے اللہ ہی علی ہے بولو ذاتی طور تے اللہ ہی علی ہے پر او دی صفت دا اگر اظہار چاہندے ہو تے او مولا علی دے نام وچوں ہوے گا او دے بندے وچوں ہوے گا لوگو او دی قدرت دا جویں ظہور کسے پھول وچوں ہوندا ہے کسے باغ وچوں ہوندا ہے کسے جگہ تو ہوندا ہے تیرے حسن وچوں ہوندا ہے تیرے جمال ال ویکھ کے رب یاد آندا ہے چاند ال ویکھ کے رب یاد آندا ہے سورج ال ویکھ کے رب یاد آندا ہے زمین ال ویکھ کے اللہ دی قدرت یاد آندی ہے اسی طرح علی وال ویکھیا او علی یاد آندا ہے علی وال ویکھیا او علی یاد آندا ہے اس علی دے پتر حسین نے اگوں 3 پتراں دے نام علی رکھے مقام حسین دسا مقام علی اصغر دسا لوگوں اللہ دے صفت علی صفت علویت دا ظہور چاہندے ہو تے مولا علی بھی صفت دا ظہور علی دے پتر بھی صفت دا سبحان اللہ
یا رسول اللہ صفت علویت دا ظہور چاندے ہوتے آؤ میں تانو دساں مولا علی شیر خدا جنہ دا نام علی ہے امام علی اصغر انہ دا نام بھی علی ہے امام علی اکبر انہ دا نام بھی علی ہے امام زین اللہ عابدین اے بھی علی نے علی دا کار سارے دا سارا علی علی ہائے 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 علی دا سارا کار علی علی ہے علی دا سارا کار علی علی ہے کوئی تے زین اللہ عابدین پر ہے علی ہے کوئی تے علی اکبر اکبر وڈا ہے علی ہے وہ وڈا علی ہے علی اصغر چھوٹا علی ہے لوگ ہر پاسے دیکھو ہر کوئی علی علی ہے آیت الکرسی اندر اللہ فرماندا میں علی ہوں مصطفیٰ کہندا ہے جو اس علی دی شان ویکھنی ہے تے اس علی وال ویکھ میں سادہ کر دیوں اس علی دی شان ویکھنی ہے اس علی وال تک لے آجے اللہ دی شان علویت دا اظہار اس علی وچوں ہوندا ہے اس شان علویت دا ظہور ویکھنا ہے یا علی وال ویکھ لے آجے یا علی دے پتراں وال ویکھ لے امام محب تبری اللہ اکبر یا رسول اللہ علی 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 امام محب تبری میں اج کرو جو ٹریا سا نا ساتھ جا کے میرا ذہن سے اج ماجے ٹپے چھڈ کے ذرا علمی گلاں تھوڑیاں امام علی اصغر دا میں بیک گراؤنڈ بیان کرنا ہے میں شہادت پڑھن لگا مینوں پتہ تسی بڑے شوقین ہو سچ چک گل ہے امام محب تبری ذخائر الحکمہ دے اندر حضرت فاروق اعظم دا ایک قول کوٹ کردے نے صدقے جاواں فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے شان بیان کیتی ہاشمیاں دی شان بیان کیتی خاندان بنی ہاشم دی شان بیان کیتی ہاشمیاں دی شان بیان کیتی خاندان نبوت دی شان بیان کیتی حضرت فاروق اعظم دا قول ہے فرماندے نے عبادت بنی ہاشم سنت وزیارتہم نافل اے گل کون کہندا ہے حضرت امیر المومنین کہندے نے عمر فاروق کہندے نے 25 لاکھ مربع میل سلطنت حکمران حکومت کرنے والا میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دوجا خلیفہ راشد کہندا ہے عیادت بنی ہاشم عیادت بنی ہاشم عیادت عیادت جب بندہ بیمار ہو جائے وہ عیادت واسطے جانے ہیں نا بھی جڑا جڑا جاندہ ہاتھ چک کے دسو اون تے ویسے گوانڈی نہیں پوچھتا مردا رہے پر انہیں کیڑا ساڑے نہ چنگی کیتی ہے اصلاح معاشرت بھی گل کردا آنڈیاں گوانڈیاں دا حال چال پوچھیا کرو کوئی بیمار ہو جائے وہ پتہ لین ٹر جایا کرو امام بیمار ہو جائے امام دا پتہ کرو مسجد دی کمیٹی بیمار ہو جائے انہاں دا پتہ کرو نمازی نماز پڑھن اوندے ایک دوجے دا حال چال پوچھی رکھیا کرو ایک ویلے ایک نمازی نہ آوے تے گھر پتہ لین ٹر جایا کرو بھئی 2-4 واری بندہ پتہ لیندا آپ نماز نہیں چھڑدا پھر نماز آپ پڑھنا ہوندا ہے بھی جے میں ایک نماز چھڈی تے نہ بندے سارے رل کے میرا پتہ لین آ جانا ہے تے اسلام ایہو ہی لوگاں نو ترغیب دیندا ہے کہ لوگوں آپس وچ پیار نال رہیا کرو محبت نال رہیا کرو تے با جماعت نماز پڑھن دا مطلب یہ ہے کہ دوجے دا حال چال پوچھی رکھیا کرو تے جڑا ہاشمیاں دا حال سبحان اللہ جڑا ہاشمیاں دا حال پوچھے میں سیدہ زہرا دے شہزادیاں دی تے گل ہی نہیں کیتی سبحان اللہ ہے تو بھی ہاشمی نے امام حسن بھی ہاشمی امام حسین بھی ہاشمی لیکن انہاں ہاشمیاں وچوں جڑے زہرا دے پتر نے ساریاں دے امام بن گئے حضور دا چچا عباس بھی ہاشمی حضرت علی بھی ہاشمی علی دے بھرا عقیل بھی ہاشمی میں یہ گل کہنا زہرا دے پتر سارے دے سردار نے ایک عام ہاشمی دی عیادت کرن جڑا بندہ ہاشمیاں چو بیمار ہو جائے حضور دا خاندان کیڑا سی ہاشمی بولو بولو کیڑا سی ہاشمی تیرے میرے نبی امام الانبیاء مدینے دے تاجدار دا خاندان بنی ہاشم فرمایا پورے خاندان دے ایک فردی جڑا بندہ عیادت کرنا ٹر جائے گا لوگ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے ذخائر الحکمہ دے اندر امام محب تبری کہندے نے عیادت بنی ہاشم سنت کی کہندے نے کیا کسے ہاشمی دی بیمار پرسی لئی جائے گا اور میں انہوں سنتا دا ثواب مل جائے
انہوں سنتاں دا ثواب مل جائے گا انہوں سنتاں دا ثواب مل جائے گا انہوں سنتاں دا ثواب مل جائے گا اے میرا وجدان زاویہ دوجا لے لا یا انج کہلا جڑا کسے ہاشمی دی جا کے عیادت نو جائے گا خاندان نبوت دا فرد جڑا ہاشمی ہے بیمار ہو جائے او دا پتہ لین جاؤ گے تے فرمایا نبی دی سنت ٹھہرے گی نبی دی سنت ٹھہرے گی یا پھر تینوں سنتاں دا ثواب ملے گا گل ایتھے پوری نہیں ہوئی میں چاہنا وا ہاشمیاں دی شان سنن والے ہن کھڑا ہو کے نعرہ ماری تے مینوں سمجھ آ جائے گی کہ تیری گل پلے پی گئی ہے ہاشمی دی عیادت وچ جاوے اونوں سنتاں دا ثواب وزیارتہم سبحان اللہ وزیارتہم نافل فرمایا جڑا کسے ہاشمی دا دیدار کرے گا ہاشمی دا مکھ ویکھے گا ہاشمی دی زیارت کرے گا فرمایا انہوں نفلاں دا ثواب سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نہیں اجے سارے نعرہ نہیں مارے نعرہ میں مروانا ایک بندہ سنتا پڑھتا ہے فرمایا بیمار ہے بندہ ہاشمی ہے لوگوں بندہ بیمار ہے ہاشمی ہے نبی دا خاندان ہے اللہ دیتے دا کلا ذوق ہے تہاڈا ذوق نظر نہیں آیا میں دیکھنا چاہنا بندہ ہے ہاشمی نبی دا خاندان ہے بندہ بیمار ہو گیا او دی تیمارداری لی بندہ بیٹھا ہے فاروق اعظم کہندے نے تینوں سنتاں دا ثواب ہے سنتاں دا ثواب ہے ہن کلا ہاشمی بیٹھا ہے بیمار بھی نہیں او دا مکھ ویکھدا ہے اوے نفلاں دا ثواب ہے اوے تو دیدار کری جا تے نفلاں دا ثواب لئی جا دیدار کری جا نفلاں دا ثواب لئی جا نہیں میں حدیث کوٹ کرنا یا تقرب الی عبدی بالنوافل اللہ سن حدیث قدسی یا تقرب الی عبدی بالنوافل حدیث قدسی ہے جڑا بندہ فرمایا اللہ دا قرب چاہندا ہے میرے نفلاں دے ذریعے نفل پڑھے گا اللہ کہندا میرا قرب حاصل کر لے گا نفل پڑھدا جا اللہ دے قریب ہوندا جا نفل پڑھدا جا اللہ دے قریب ہوندا جا دوجے پاسے لوگا زیارتہم نافلہ اوے ہاشم دا دیدار کری جا نفلاں دا ثواب سبحان اللہ اللہ اکبر حق یار یا علی بدر شاہ اللہ تہاڈی محبت سلامت رکھے مینوں پتہ لگیا بھی چشتی صاحب نوں کوئی گل علمی چنگیاں لگیاں نے بیٹھن والے بھی سنن والے بیٹھے نے ایویں تے نہیں نا بندہ کان تے ہاتھ رکھے تے بس شروع کر دے بس گل پیا کرنا موسیٰ کلیم اللہ تے ہارون پیغمبر دوویں ویر سن لیکن نبوت موسیٰ علیہ السلام دے سلسلے چوں نہیں چلی ہارون علیہ السلام دے سلسلے چوں سبحان اللہ ایدی ذرا آواز کھولو اور میں ذرا سر لاواں موسیٰ کلیم اللہ اللہ دا نبی ہے ہارون علیہ السلام بھی اللہ دا نبی ہے موسیٰ و ہارون دوویں ویر نے ماشاءاللہ صدقے جاواں موسیٰ بھی ہارون موسیٰ علیہ السلام تے ہارون علیہ السلام دوویں ویر نے دو نقطے دیاں گلاں کر کے میں شہادت پڑھ لگا توجہ رکھیا جے سات چک والے علمی گلاں پسند کر کے سبحان اللہ دی چھل دین والے بدر شاہ دا دل راضی ہو گیا میں تینوں امام علی اصغر دی شان پیا سنانا وا گھٹ علماء نظر آؤਣ گے شہادتاں سارے پڑھدے نے لیکن کلے کلے فرد بنی ہاشم دے فضائل کوئی پڑھے گا گھٹ نظر آؤਣ گے میں امام علی اصغر دے فضائل تے پورا گھنٹہ خطاب کر دیتا ہے حضرات مکرم سن لو موسیٰ کلیم اللہ حضرت ہارون دے ویر نے پر نبوت دا سلسلہ موسیٰ کلیم اللہ تو اگے نہیں چلے بلکہ ہارون پیغمبر چو چلے چھوٹے ویر چو چلے ادھر امام حسن تے امام حسین بھی دوویں ویر نے میں تینوں دوواں دی نسبت بیان کرن لگا موسیٰ تے ہارون ویر نے وڈے چو نبوت نہیں چلی چھوٹے چو ہارون چو چلی ادھر علی دے پتر حسن تے حسین ویر نے اور میں تیری سبحان اللہ سننی ہے حسن وچوں امامت نہیں چلی حسین چو امامت چلی حسین چو امامت چلی حسین چو امامت چلی لوکاں نوں دس دتا جے موسیٰ دے ویر ہارون چو نبوت چلی ہے علی دے پتراں وچوں حسن چو نہیں حسین چو امامت چلی
حسین چو امامت چلی ہے پھر جلدی نالے کو اور نقطہ دے دیا یار 56.5 سال عمری میرے امام عالی مقام دی 56.5 سال عمر توجہ میرے 56.5 سال عمر میرے امام دی علی اصغر پیدا ہو گئے سبحان اللہ ہو لی آئیے سجے کھبے ویکھنا بند کرو کنی عمر سی میرے امام جو امام علی اصغر پیدا ہوئے 56.5 سال تے تھوڑا جا پیچھے چلے جاؤ جدو میرا پیر حسین پیدا ہویا تو میرے نبی بھی 56.5 سال دا سی ہائے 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 تھوڑا جا پیچھے چلے جاؤ کل ریفرنس نال کراں گا لوگوں میرا پیر حسین پیدا ہویا تے نبی 56 سالاں دے سی علی اصغر پیدا ہوئے امام حسین 56.5 سال دے سی انہاں دوواں دی عمراں دا آپس وچ جوڑ ویکھ میں یہ گل دسنا چاہنا جدوں مصطفیٰ دا دوترا آخری عمرے آیا تے نانے نو دوترے دے آن دی خوشی حسین دی کنی ہوئی ہوے گی جدوں زکریا نبی دا پتر یا انا نبشرک بغلام نسمہ یحییٰ آخری عمرے یا ہے تے زکریا نبی نو کنی خوشی ہوئی ہوے گی نانے مصطفیٰ نو آخری عمرے دوترا آیا تے نبی خوش ہو گئے حسین نو آخری عمرے علی اصغر آیا تے حسین خوش اللہ سبحان ہائے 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 آخری عمرے یار آخری عمرے میرے پیر حسین دو اے جدو پتر آیا نا امام علی اصغر آئے نا حضرات مکرم میرا پیر خوش ہو گیا آتے نو اگے البدایہ ون نہایا دو ایک یار تھوڑی جی روایت کو اٹھ کر کے جلدی 5-7 منٹ دے اندر امام علی اصغر دی شہادت بھی پڑھ دینا آکھو جے نا بدر شاہ اے ساریاں رٹیاں رٹائیاں تقریروں اسی تے کیسٹاں بچپن تو سن دے آئے ہو کوئی نویں گل ہوئے لوگوں پھر دادی سے نعمت واسطے عرض کرنا تہاڈے واسطے بڑی محنت کر کے مضمون لے کے آیا سا میں دعا کرنا اللہ دی بارگاہ اندر صاحب ذوق لوگ بیٹھے نے مولا انہاں ساریاں نو اہل بیت دی سچی تے پکی غلامی عطا فرمائی جنہ جنہ اج امام علی اصغر دی فضیلت سنی ہے شان سنی ہے مقام سنیا ہے انہاں ساریاں نو ایویں چنگی طرح جلدی مسجد وچ آ کے مسجد دی رونق دوبالا کرن دی توفیق عطا فرمائے آمین البدایہ والنہایہ اندر امام لکھ دینے میرے امام علی مقام کربلا میدان اندر امام علی اصغر ہاتھ وچ اٹھایا ہے اللہ دی بارگاہ اندر ہاتھ اٹھا کے دعا کر دینے مولا میں تیری بارگاہ اندر دعا کرنا اگر آج تو آسمانی امداد کسے مسئلے حدی وجہ نال روک لئیے تے میں دعا کرنا کہ دن حشر دا ہوئے یا حشر تو پہلے مولا اینا میرے بچیاں دا انتقام اینا یزیدیاں تو لینا ہے اینا تو لینا ہے حاطف غیبی تو آواز آئی صاحب البدایہ والنہایہ لکھ دا ہے حاطف غیبی تو آواز آئی حسین تو اصغر نو رخصت کرنے والی گل کر اے دے دودھ پلان والی دائی جنت وچ مقرر کر چھڑی سبحان اللہ تھوڑا جا پیچھے لے جاواں جدو حضور دا بیٹا امام قاسم فوت ہوئے سی خدیجہ روندیاں سی اماں خدیجہ روندیاں سی میرے نبی فرما خدیجہ رویا نہ کر حدیث پاک کے جاندہ آنکھیں تے جنت وچوں تیرے پتر دی آواز سناما ایام رضا تے پورے اوتھے پہ ہوندے نے او بھی بچہ ہے اے بھی بچہ ہے او بھی خاندان نبوت دا پھل ہے اے بھی خاندان نبوت دا پھل ہے او مصطفیٰ دا پتر ہے اے حسین دا پتر ہے او دی جنت چو دودھ پلان دی میرے مصطفیٰ نے بشارت دیتی ایتے علی اصغر کے ایام رضا بھی جنت سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ حق جاریہ یا علی یا غوث اعظم زندہ باد حضرات مکرم نشان والا میرا امام پاک امام علی اصغر جدو خیمیاں دے اندر نے میرے امام پاک کھلوتے نے بڑی جلدی نال گل کر دیاں یار ایڈی شان سنن والے ایڈا مقام سنن والے پورا خطاب جو میرا امام علی اصغر دے فضائل تے سنن والے آؤ ہون تانوں سمجھ آ جاوے ایڈی شان والا میرا پیر امام علی اصغر انی عظمت والا میرا پیر امام علی اصغر لوگو ننا جا بچہ
मां रुबाब लैके मेरे इमाम दी बारगाह विच आ जांदी है। अर्ज करदी है या इमाम ए नन्ना जिहा बच्चा वे इनू लै जाओ, हो सकदा है किसे यजीदी नू तरस आ जाए, इहदे चंद कतरे पानी दे हलक विच टपका देवे। हजरात मुकर्रम हुण सुनो, मसायब सुनन दा मजा आएगा। एक घंटा मेरे अली दे पोते दी शान सुनने वाले हो, इमाम अली असगर दी शान सुनने वाले हो। बड़ी जल्दी नाल अर्ज कर देना, खैमे अंदर बीबी शहरबानो आ गई, सैयदा ज़ैनब आ गई, मेरे इमाम दी हमशीरा आ गई, हज़रत सैयदा रुबाब इमाम अली असगर दी वालिदा आ गई। अर्ज कर दिया ने या इमाम नन्ना जिहा बच्चा इनू लै जाओ, हो सकता है किसे यजीदी नू तरस आ जाए। मेरे इमाम पाक ने जल्दी नाल शहजादे नू सीने नाल लाया। बीबी शहरबानो कहंदियां ने या इमाम इहदे ते कपड़ा दे लिया जे, ए नन्ना जिहा शहजादा है किते मुरझा ना जाए, ए किते कुमला ना जाए। गर्म लो दे थपेड़े ने तकदीर मुस्कुराई होवेगी, ए शहरबानो किहो जियां गल्लां करनी है। ए नन्ना जिहा शहजादा है हुणे तीरां दी बारिश नाल विन्निया होया आएगा। मेरे इमाम ने जदों शहजादे नू सीने नाल ला लिया वे, अजमत इमाम अली असगर ते खिताब सुनने वाले हो, नन्ना जिहा शहजादा मेरे इमाम ने जदों सीने नाल ला लियो, सीने नाल ला के करबला दे मैदाने जंग वल्ले मेरे इमाम टुर पैंदे ने। उन्हां यजीदियां दी नजर मेरे पीर दे शहजादे ते पई, ओ लोगो अंदाजा ना कर सके ए हुसैन प्याया हुंदा है, ए अपने सीने नाल केड़ी शै ला के लई प्याया हुंदा है। अंदाजा कीता लगदा हुसैन कुरान लैके प्याया होवेगा। अगर कुरान देवे आखे सुलह कर लो, कुरान दा भी ख्याल ना करया जे, हुसैन नु शहीद कर दिया जे। मेरे इमाम जदों नन्ने जे शहजादे नु लैके करबला दे मैदाने जंग अंदर चुर जांदे ने, हजरात मुकर्रम मेरे पीर ने फरमाया लोगो हुसैन आए, अज अपना नन्ना जा शहजादा लैके आए। ए ना आखिया जे हुसैन पानी दा मंगता बन के आए, हुसैन पानी मंगण लई आया है, भिकारी बन के आया है, तुहाडे अगे हाथ फैलाण आया है। फरमाया इस वास्ते आयो, इतमामे हुज्जत वास्ते आयो, करबला दा मैदाने जंग अंदर आयो, किते इंज ना होवे हशर दे मैदान अंदर जदों मेरे नाने मुस्तफा दी कचहरी लगी होवे ते कोई ए ना आखे मौला सोहणिया ऐ मेरे मुस्तफा सोहणिया हुसैन ने ते पानी मंगिया ही नहीं सी, जे मंग लैंदा असीं दे देंदे। फरमाया हुसैन तुहाडे उज़र दा रद्द करने वास्ते आया है। फरमाया हुसैन इस वास्ते आया है रोज़े हशर तुहाडे वास्ते कोई उज़र बाकी ना रह जाए। फरमाया नाने दी कचहरी लगी होवेगी, हौज़े कौसर दे जाम पिया के तुहाडा बदला उतार देंगा। फरमाया नन्ना जिहा शहजादा नन्ने नन्ने बच्चियां दी किसे नाल दुश्मनी नहीं हुंदी, ए अली दा पोता जे, ए हुसैन दा शहजादा जे, इस नन्ने जे शहजादे दी मामता मजबूर कीता जे ते मैं शहजादे नू लैके तुहाडे वल आ गया वां। फरमाया शहजादे नू चंद कतरे पानी दे दियो, तेन हशर दे नाने दी कचहरी विचों बदला दे देंगा। आवाज आई हुसैन जरा इस नन्ने जे शहजादे दे चेहरे तो कपड़ा ते लाओ, असी तेरे शहजादे नू वेखना चाहते हो। सत चक वालिओ बस की होया मेरे इमाम ने अपने शहजादे दे चेहरे तो कपड़ा ला दिता वे। आवाज आई हुसैन दा भी शहजादा वापस ना जावे, दुख औलाद दा सब तो डाडा ते एक डाडी तकदीरे, मावा कोलों बचड़े खोंदी अते भैणा कोलों वीरे, ते दुख औलाद दा मां प्यू जाने ओ जांदे मर वैंदे विच झोली, औखी मौत नदाना वाली ओ जड़े समझ ना सकदे बोली, ते वल वल मुंह मां प्यू दा वेखणी ओ जिंद रह गई थोड़ी थोड़ी, मैं कुर्बान हुसैन दे सबरा तो जिन्ने बच्चे को आए विच झोली। मेरे इमाम पाक ने यार शहजादे नू सीने नाल लाया है। आवाज आई हुसैन दा भी शहजादा वापस ना जाए। हुरमल ने जल्दी नाल तक के तीर मारे, इमाम अली असगर दे यार आप दे हलक विच आके तीर लग जांदा है। मेरे इमाम ने जल्दी नाल शहजादे नू सीने नाल लाउण दी कोशिश कीती है, आ शहजादिया मेरे सीने नाल लग जाओ, पर अगों मारिया हुरमल ने वे तीर ऐसा आया रहम ना किसे बे पीर ताई। रो
خیمیاں ول حسین مڑیا نالے حلق چوں کھچدا تیر تائی میرے امام پاک دے جس ویلے شہزادے دی گردن چوں تیر پار ہو جاندا ہے میرے امام نے اپنے شہزادے ول ویکھیا ہے شہزادے نے اپنے باپ ول ویکھیا ہے امام دی گردن چوں پار ہو گیا تیر اوے تیر لمبائی امام دے شہزادے دی گردن چھوٹی گئی ہے اولاداں والیو سینیاں وچ دل رکھن والیو پہاڑ جنہ جگرائے ہوئے گا میرے پیر دا جدو شہزادے نو ہتھاں وچ اٹھائے ہوئے گا جدو تیر آ کے بجائے ہوئے گا میرے پیر دے شہزادے نے آخری ہچکی لئی ہوئے گی جان لباں تے آ گئی ہوئے گی میرے امام نے شہزادے دے چہرے ول ویکھیا شہزادے نے باپ دی اکھاں وچ اکھاں پا چھڈیاں نے نگاہاں دا ایکسچینج ہوندا ہے انج لگدا ہے جویں شہزادہ علی اصغر نے نگاہاں ہی نگاہاں وچ عرض کیتی ہوے ابو جی کی ہویا جی اج تواڈے پتر نو پانی دنیا دا نہیں ملیا او ویکھو نا حوضے کوثر دے جام لے کے بابا علی کھلوتے ہوئے نے او ویکھو حوضے کوثر دے جام لے کے سیدہ زہرا کھلوتیاں ہوئیاں نے حضرات مکرم شہزادے نے باپ دی اکھاں وچ اکھاں پا دتیاں باپ نے شہزادے ول ویکھنا شروع کر دتا لوگو گردن وچوں تیر کھچ آئی اے تیر لمبا ہے میرے امام دا شہزادے دی گردن نکی گئی ہے اے ظالمو تہاڈا ککھ نہ رہے میرے پیر دے پتر دی گردن وچ تیر مارن والیو میرے امام دا شہزادہ تڑپدا پیا ہتھاں وچ دم دیندا پیا شہزادہ سسکدا پیا آخری ساہ لیندا پیا میرے امام نے شہزادے نو سینے نال لا لیا آ میرے پتر اصغری آ باپ تے سینے نال لگ جا آیا جی آخری گلا کر لئیے میرے امام نے جدو شہزادے نو سینے نال لایا ہے امام شہزادے نو پیار کر دینے نال تیر حلق چو کھچ کے میرے امام نے یار خون دا فوار آیا ہے تے چلو پھر کے میرے امام نے جس ویلے آسمانہ بلو چھالے آوے شہزادے نو سینے نال لایا ہے باپ تے بیٹے دی آخری گل ونگڑی پہ جاندی ہے شہزادہ جدو شہید ہو جاندا ہے انا للہ و انا الیہ راجعون امام نے سینے نال لا کے شہزادے نو جدو خیمیاں ول واپس ٹرے میرے امام دی ننی جی تی سیدہ سکینہ اے خیمیاں دے دروازے تے اپنے ویر دا رستہ پئی تک دیے میں ہنے دس چکیاں سکینہ امام علی اصغر دی او بہنے جڑی کو ماں وچوں دوویں بہن پائی سر سکینہ بھی ننی جی شہزادی ہے 7-8 سال دی شہزادی ہے خیمیاں دے دروازے تے کھلوتی اپنے ویر دا انتظار پہ کر دیے ہنے آ جائے گا میرا ویر پانی پی کے آ جائے گا چلو خیمیاں وچوں گیا سی بڑا تڑپدا سی بڑا سسکدا سی ہتھاں وچ نہیں چھپیا ہوندا لگدا ہے میرے ویر نو پانی مل گیا ہوے گا میرا ویر ہنے تریایا گیا سی بڑا سسکدا سی بڑا بلکدا سی ہن کڈے آرام نال ویکھ لگیا آندائی ننی شہزادی سکینہ خیمیاں دے دروازے تے ویر دا انتظار پئی کر دیے میرا امام ننے ننے قدم تردا ہویا خیمیاں ول لگایا آندائی میرے امام دا ایڈا جگرائی اے کدی علی اکبر دی لاش دے ٹکڑے لے آن والا کدی آن دی لاش لے کے آن والا کدی محمد دی لاش لے کے آن والا کدی عباس نو یار چک کے خیمیاں وچ لے آن والا آخر 6 مہینیاں دا ننا جا پتر امام سینے نال لا کے خیمیاں لئی پیا آندائی خیمیاں دے دروازے تو سیدہ دوڑ لا کے میرے امام دی ننی جی تی باپ دے پیراں وچ ٹر جاندی ہے عرض کر دی ابو جی دے دیو
میرا ویر اصغر مینوں دے دیو میں شہزادے نوں سینے نال لا لواں لگدا ہے میرے ویر نوں پانی مل گیا ہے میرا ویر پانی پی کے آ گیا ہے ابو جی ویکھو نا جدو شہزادہ گیا سی کیویں روندا سی کیویں ترسدا سی ہتھاں چ نہیں سی پایا ہوندا ہن کڈے آرام نال لگیا ہوندا ہے میرے امام دی ہچکی بج گئی سیدہ نو سینے نال لا لیا اے ننیاں تیاں بندہ گھر جاوے بڑا پیار کردیاں اے اپنیاں بچیاں نال پیار کرن والیا ننیاں بچیاں نو گودی وچ لاڈ لڈاون والیا جدوں میرے امام دی تی سیدہ اپنے باپ نال ننیاں ننیاں گلاں کردی ہوے گی تے کہندی ہوے گی ابو جی دے دیو میرا ویر کڈے سکون نال لگیا ہوندا ہے میرے امام رو پے نال تی نو سینے لایا شہزادی باپ ال پئی تکدی ابو جی خیر ہوے اج جواب نہیں دیندے میرے ویر اصغر دی خیر ہوے ابو جی میرے ویر دی خیر ہوے میرا اصغر پانی تے پی آیا ہوے گا کوئی گل نہیں جے سکینہ نو پانی نہیں ملیا ابو جی کوئی گل نہیں جے سکینہ نو اج پانی نہیں ملیا ابو جی سکینہ ترے آئی ہے کوئی گل نہیں ابو جی دے دیو میں اپنے ویر اصغر نو سینے نال لا لواں میں اپنے ویر نال پیار کر لواں میرے امام جدو شہزادی دیاں گلاں سنیاں نو فرمایا میری تی سکینہ فرمایا ہن اج تو بعد کدی تیرا ویر تینوں روندا نظر ہی نہیں آوے گا اج تو بعد کدی سسکدا نظر نہیں آوے گا اج تو بعد کدی ترے آیا نظر ہی نہیں آوے گا عرض کیتی ابو جی میرے ویر دی خیر ہوے فرمایا شہزادیے تیرے ویر نو دنیا دا پانی نہیں ملیا تیرا ویر حوض کوثر دے جام پی کے آ گیا فرمایا شہزادیے تیرا ویر شہید ہو گیا ترے آیا ہی دنیا تے چلا گیا سیدہ رو رو کے نڈال ہو گئی جلدی نال امام علی اصغر نو میرے امام نے سینے نال لا لیا سیدہ سکینہ نو بھی سینے نال لا لیا امام دی ہچکی بج گئی شہزادے نو پیار کر دینے سیدہ سکینہ نو پیار کر دینے دوواں نو پیار کردیاں جدو خیمے وال ٹرے اوے شالا بچھڑن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پہنا او جس بین دا ویر نی کوئی اس کی دنیا تو لینا بس یارو یار زندہ صحبت باقی انشاءاللہ اگلے جمعہ المبارک تے یا تے حضرت غازی عباس علمدار آپ دے فضائل اور شہادت تے بات کرانگا یا امام علی اکبر آپ دے حسن و جمال اور آپ دے فضائل اور شہادت تے بیان کرانگا دعا کرنا خالق کائنات سانو سارے دی اس حاضرین اپنی بارگاہ دے درجہ قبولیت عطا فرمائے وما علینا الا البلاغ